بسم اللہ الرحمن الرحیم، سورہ عادیات دا عمل۔ اگر حاسد دشمن پریشان کردے ہون تے نوکر ہے یا بچہ ہے یا کوئی فرد گھر چوں پائیدا ہوئے تے چاہیدا ہے سورہ عادیات نوں روزانہ ایک کاری پڑھ کے پانی دا دم کر کے خود بھی پینا چاہیے اور ملازم نوکران بھی پلانا چاہیے کسی بھی چیز دے اندر، انشاءاللہ اللہ پاک نیک مقاصد پورے فرماؤں گے۔ اللہ اکبر کبیرہ۔